جی میرا نام شمسہ کنول ہے. جی میرا نام شمسہ کنول ہے. میرے دو بچے نے, میرے بچیاں نال زیادتی ہوئی ہے. کاری اتر نے میرے بچیاں نال زیادتی کیتی ہے. اچھا تسی کتھے دے رہشی ہو؟ فوجی موڑ. فوجی موڑ. کاری دا نام کی ہے؟ کاری اتر. کاری کنے عرصے تو پڑھا رہے بچیاں نو؟ 10-12 دن تو. 10-12 دن تو. تہاڈے بچیاں دا نام کی ہے؟ محمد یونس لائک رحمان. اور کس دے نال او کاری غلط حرکات نہ دے برکات کرے؟ دونوں دے نال. تانوں بچیاں نے پہلے نہیں دسیا؟ نہیں بچیاں نے پہلے نہیں دسیا, بچیاں نے اج دسیا سانو. تے تسی اونوں آن سپاٹ پکڑیا, اتیو پکڑیا اونوں؟ ہاں جی. ٹھیک ہے. تے او اس تو علاوہ ہور تسی کی کہندے ہو؟ اس تو علاوہ بچیاں نال غلط کام کردا رہیا. ٹھیک ہے. اس طریقے نال کردا رہا کہ میں نہیں دس سکتی, ماں ہو کے میں نہیں دس سکتی. ٹھیک ہو گیا جی. مینوں انصاف چاہیے میرے بچیاں واسطے, مینوں انصاف چاہیے. ٹھیک ہو گیا. بچیاں دی عمر کتنی ہے؟ 7.5 سال, 6.5 سال. ٹھیک ہے. ہاں جی ہوں دسو گے. جی میرا نام شمسہ کنول ہے. جی میرا نام شمسہ کنول ہے. میرے دو بچے نے, میرے بچیاں نال زیادتی ہوئی ہے. کاری اتر نے میرے بچیاں نال زیادتی کیتی ہے. اچھا تسی کتھے دے رہشی ہو؟ فوجی موڑ. فوجی موڑ. کاری دا نام کی ہے؟ کاری اتر. کاری کنے عرصے تو پڑھا رہے بچیاں نو؟ 10-12 دن تو. 10-12 دن تو. تہاڈے بچیاں دا نام کی ہے؟ محمد یونس لائک رحمان. اور کس دے نال او کاری غلط حرکات نہ دے برکات کرے؟ دونوں دے نال. تانوں بچیاں نے پہلے نہیں دسیا؟ نہیں بچیاں نے پہلے نہیں دسیا, بچیاں نے اج دسیا سانو. تے تسی اونوں آن سپاٹ پکڑیا, اتیو پکڑیا اونوں؟ ہاں جی. ٹھیک ہے. تے او اس تو علاوہ ہور تسی کی کہندے ہو؟ اس تو علاوہ بچیاں نال غلط کام کردا رہیا. ٹھیک ہے. اس طریقے نال کردا رہیا کہ میں نہیں دس سکتی, ماں ہو کے میں نہیں دس سکتی. ٹھیک ہو گیا جی. مینوں انصاف چاہیے میرے بچیاں واسطے, مینوں انصاف چاہیے. ٹھیک ہو گیا. بچیاں دی عمر کتنی ہے؟ 7.5 سال, 6.5 سال. ٹھیک ہے.